میں آخری گل سنا کے اپنی بات نو مکانی چاہنا، اس گل نے مینوں رات دا رون تے مجبور کیتا ہویا ہے۔ میں جنی وار وی وینا میری آنکھاں چوں آنسو نکل آندے نے۔ آ تیرے لاہور دا ایک چینل ہے لاہور نیوز دے نام تو، میں اس چینل تے ایک ویڈیو ویکھی تیرے لاہور دے اندر، لاہور نام تو ایک ہوٹل ہے، اودے کول ایک بابا ہے چھوٹا جیا کد، وال سفید ہوئے پینے، او دے تو جناب صحافی انٹرویو پہ لیندہ ہے، انٹرویو لیندہ ہے لیندہ پہ آندہ ہے، او دے کلو سوال جواب کر دے پہ توڑا نام کیے، تے نالے کہ لگا کی گلے توڑا ایک پاسا کم کیوں نہیں کر دا، نہ توڑا ہاتھ کم کر دے پیا، توڑے ایک پاسے ایک سیڈ میں جلاگ دے جی میں کوئی مسئلہ ہے۔ تے بابے اوری رو کے کہن لگے، بابا آندے مینو 3 سال ہو گئے نے، میرے تے فالج دا اٹیک ہویا ہے، فالج دا اٹیک ہویا تے میں مزور ہو گیا تے کہن لگا صحابی آندے مزور کو ایتھے کتے رول دے پھر دیو پے۔ اس بابے نے اپنے ہاتھ وچ ماسک پھڑے نے، ماسک پھڑے تے بیچارا بیچ دا پھر دے، ہائے ہائے لوکو، تے او صحابی آندے بابا جی عمر کنی جے، کہن لگا میری 60 سال دے قریب عمر ہے، کہن لگا صحابی آندے تانوں تے آرام کرنا چاہی دے، تانوں تے گھر وچ لیٹنا چاہی دے، کہن لگا میں کتھے لیٹاں جے لیٹ جاواں تے جڑی ٹور ٹائم دی روٹی لبدی او کتھوں کھاواں، او کتھوں کھاواں۔ اوئے میں پوچھنا چاہنا تیرے لاہور دے امیراں نو، تیرے لاہور دے امیراں تے حکمراناں نو، ایم پی اے ایم این اے نو پوچھنا چاہنا وا، یار دسو نا اوئے کتھے سو گئے ہو یار، کی کرنا ہے نا دولتاں دا، جے کسے غریب تے اپاہج تے مزدور دے منہ چ لکما نہیں پینا۔ اگلی گل سن اونے کیا بابا جی دوائی کھاندے ہو پے کہ نہیں کھاندے، بابا رو کے کہہ لگا آدھا دوائی میں نہیں کھاندا بیا، او بابا جی کیوں نہیں کھاندے پے، کہہ لگا میرے کولے نے پیسے ہی نہیں ہوندے کہ میں دوائی کھا سکوں، کہ میں دوائی کھا سکاں، میں ماسک وغیرہ بیچنا تے شام نو میں ایک تھاں تے چونپڑی لائی ہوئی ہے اوتھے چلا جانا۔ صحابی کہن لگا کو تہاڈا ہور وی رشتہ دار ہے کہ نہیں، آندا میری یہ کمی ہے میری والدہ وٹیری ہے، اللہ اللہ میں اودے کول ریا کرنا وا، ہائے ہائے کہن لگا صحابی آندا اودی عمر کنی ہے، کہن لگا 90 سال عمر ہے تے چل پھر نہیں سکتی، ہائے ہائے چار پائی نل ہوئی ہے۔ صحابی کہن لگا تواڈے ہور کوئی ویر پرا کوئی نہیں، کہن لگا ویر تے ہے نے پر او شادیاں کرا کے اپنے گھراں وچ ٹر گئے نے، وکھرے ہو گئے نے، نہ کدی ماں دی وات لئی نہ کدی میری بات لیندے نے۔ میں انجی یا ماسک وغیرہ ویچ کے کوئی ساتھی مدد کر دیندے نے، میں وی اپنی گزر بسر پیا کرنا۔ انہیں پوچھیا تواڈی شادی نہیں ہوئی، کہن لگا میری شادی کیتی نہیں گئی، میری شادی ہوئی کوئی نہیں، ہائے ہائے یار میرے تیرے معاشرے چ ایسے بھی مجبور افراد ہیں، ایسے بھی غریب بندے ہیں یار، لب لیا کرنا فکر کر لیا کر، انہاں نوں نیچ نہ سمجھیا کر، جے کتے رستے تے جاندا وی ہوویں تے کسے مزدور نوں ویکھ لویں گڈی کھڑی کر کے تے پہلو اودی مدد کریا کر۔ میرا ایمان ہے جدوں تو اودی مدد کرنی ہے، ہائے ہائے جدوں تو اودی مدد کرنی ہے نا، میرے مالک نے تے
تیری ہر مشکل وچ تیری مدد کر دینی ہے، او دے تو مدد کرا لینا، اینا مزوراں نال پیار پا لینا، کیونکہ اینا نال محبت دیاں دعوتاں نبی پاک دے گئے نے۔ اوے پیار کرو گے نا، کسے نو اپنے تو کم تر نہ سمجھی، کسے نو اپنے تو نیچ نہ سمجھی، کسے نو اپنے تو کم تر نہ سمجھی کہ میں بڑا آلہ ہاں اے بڑا نیچ اے نہ سمجھی، کیونکہ جے اونوں رب رول سکدا تے تینوں وی رول سکدا اے۔ جے رب نے تینوں مینو نعمت دیتی ہے نا تے رب دا شکر ادا کر، اوے شکر انجے نماز پڑھ تے اینا غریباں مزوراں دی مدد کر، لب کے مدد کر، تلاش کر کے مدد کر، رب تیری مدد کرے گا۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانو انہاں نال محبت پیار کرن دی توفیق عطا فرما، ہر نعمت تے رب دا شکر ادا کرن دی توفیق دے، تے جڑے ویلے انہاں نوں ویکھے نا، انہاں نوں ویکھے تے اے نہ سمجھیا کر میں بڑا اللہ سارا کچھ ہے، نہیں، دعا پڑھیا کر الحمدللہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی، اے دعاواں پڑھیا کر، رب دا شکر ادا کریا کر، اللہ کو دعا ہے ہر کم چ اللہ دا شکر ادا کرن دی، اللہ سانو توفیق عطا فرما دے، وما توفیق الا باللہ۔